امیر المؤمنین معاویہ تو سر جائے کیوں سر زت مرد آئے کیوں سر زت مرد آئے کیوں معاویہ تو سر جائے کیوں سر زت مرد آئے کیوں معاویہ تو سر جائے کیوں سر زت مرد آئے کیوں امیر المؤمنین خلیفۃ المسلمین امیر المؤمنین خلیفۃ المسلمین جنوں من دے حسن پیارا جنوں من دے حسن پیارا علی زہرا دچن پیارا جنوں من دے حسن پیارا علی زہرا دچن پیارا تو اس نال لڑ دائیں کیوں معاویہ تو سر جائے کیوں سر زت مرد آئے کیوں معاویہ تو سر جائے کیوں سر زت مرد آئے کیوں امیر المؤمنین خلیفۃ المسلمین امیر المؤمنین خلیفۃ المسلمین کاتب پاک وحی دا صحابی میرے نبی دا کاتب پاک وحی دا صحابی میرے نبی دا نبی نو جس تے اعتبار حسن جس دا طرف دارے نبی نو جس تے اعتبار حسن جس دا طرف دارے تو اس تو بگڑ دائیں کیوں معاویہ تو سر جائے کیوں سر زت مرد آئے کیوں معاویہ تو سر جائے کیوں سر زت مرد آئے کیوں امیر المؤمنین خلیفۃ المسلمین امیر المؤمنین خلیفۃ المسلمین معاویہ روشن تارا معاویہ روشن تارا ہے جان دائیں جگ سارا ہے جان دائیں جگ سارا حسن سئی خود بیعت کر دین وفا دے داست خط کر دین حسن سئی خود بیعت کر دین وفا دے داست خط کر دین ڈب کے نی مر دائیں کیوں معاویہ تو سر جائے کیوں سر زت مرد آئے کیوں معاویہ تو سر جائے کیوں سر زت مرد آئے کیوں امیر المؤمنین خلیفۃ المسلمین امیر المؤمنین خلیفۃ المسلمین معاویہ کاتب قرآن حضور دتاب فرما معاویہ کاتب قرآن حضور دتاب فرما تو اس دی شان حسن تو پوچھ تو اس دی شان حسن تو پوچھ یا خود شاہ زمن تو پوچھ فسانے گھر دائیں کیوں معاویہ تو سر جائے کیوں سر زت مرد آئے کیوں معاویہ تو سر جائے کیوں سر زت مرد آئے کیوں امیر المؤمنین خلیفۃ المسلمین امیر المؤمنین خلیفۃ المسلمین رشتے دار نبی دا محب اولاد علی دا رشتے دار نبی دا محب اولاد علی دا نبی جس لئی دعا کر دے عطا رتبے خدا کر دے نبی جس لئی دعا کر دے عطا رتبے خدا کر دے تو آہیں بھر دائیں کیوں معاویہ تو سر جائے کیوں سر زت مرد آئے کیوں معاویہ تو سر جائے کیوں سر زت مرد آئے کیوں امیر المؤمنین خلیفۃ المسلمین امیر المؤمنین خلیفۃ المسلمین صحابہ سب کھنڈ کھیرن او ساڈے مرشد پیرن صحابہ سب کھنڈ کھیرن او ساڈے مرشد پیرن او سب باہم بھائی بھائی تو چھڈ ہن ضد